لاہور وچ اک ہور سانحہ، 10 جاناں لے گیا۔ باغبان پورہ وچ تن منزلہ بوسیدہ مکان زمین بوس۔ جاں بحق ہون آلیاں دی تعداد 10 ہو گئی۔ مرن آلیاں وچ خواتین تے بچے وی شامل۔ واقعہ کوٹلی پیر عبدالرحمن دی بھٹہ محمد دین کالونی وچ پیش آیا۔ ریسکیو کم دے مطابق ٹی آر گاڈر دی چھتاں اک دوجے اتے ڈگ گئیاں۔ چھتاں ڈگن نال تن خانداناں دے افراد ملبے تلے دب گئے۔ ریسکیو آپریشن جاری، دو افراد ہلے وی ملبے تلے دبے نیں۔ وزیر اعلیٰ پنجاب مریم نواز دا باغبان پورہ واقعے اتے اظہار افسوس۔ سوگوار خانداناں نال اظہار ہمدردی، زخمیاں دے بہترین علاج دی ہدایت۔ ہنگو وچ خزینہ چیک پوسٹ اتے دہشت گرداں دا حملہ، ڈی ایس پی ریا خان تے نو اہلکار بہادری نال مقابلہ کردے ہوئے جام شہادت نوش کر گئے۔ ڈی ایس پی مجاہد حسین سمیت 28 اہلکار زخمی۔ جوابی کارروائی وچ 14 دہشت گرد ہلاک ہوئے۔ آئی جی پولیس دا آکھنا ہے کہ کے پی کے پولیس دے جواناں دے حوصلے بلند تے ارادے چٹاناں دی طرح مضبوط نیں۔ شہداء دی نماز جنازہ پولیس لائن وچ ادا کر دتی گئی۔ امریکہ نے ایران اتے حملیاں دی نویں لہر شروع کر دتی۔ سیرک، قشم، بوشہر، آبادان تے صوبے خوزستان وچ دھماکے، تن افراد شہید، متعدد زخمی۔ ایرانی میڈیا دے مطابق قشم وچ رہائشی عمارت نوں نشانہ بنایا گیا۔ امریکی سینٹرل کمانڈ دے مطابق امریکی افواج نے پاسداران انقلاب دے درجناں عسکری اہداف نوں نشانہ بنایا۔ کارروائی مشرق وسطیٰ وچ ایرانی حملیاں دی کوشش وچ کیتی گئی۔ امریکہ نے ایران دی ذیلی ناکہ بندی دی سختی کر دتی۔ امریکی سینٹکام دا 20 تجارتی جہاز واپس موڑن دا دعویٰ۔ مشرق وسطیٰ جنگ مصر تک پھیل گئی۔ مصر دی بندرگاہ دامیاطہ اتے مبینہ ڈرون حملہ، دو جہازاں وچ اگ لگ گئی، کوئی جانی نقصان نہیں ہویا۔ برطانوی بحری سیکیورٹی کمپنی دے مطابق حملے وچ اک امریکی گیس سٹوریج ٹینکر نوں نشانہ بنایا گیا۔ دوجے پاسے ایران دے اردن وچ امریکی فوجی اڈیاں اتے پنج میزائل نال حملے۔ اردنی حکام دا پنجوں میزائلاں نوں ناکارہ بنان دا وی دعویٰ۔ سعودی وزیر دفاع شہزادہ خالد بن سلمان دی واشنگٹن وچ امریکی صدر ٹرمپ نال ہنگامی ملاقات۔ امریکی میڈیا دے مطابق سعودی وزیر دفاع نے ولی عہد پرنس محمد بن سلمان دا خصوصی پیغام پہنچایا۔ اس توں پہلے سعودی وزیر دفاع نے امریکی نائب صدر جے ڈی وینس نال ملاقات کیتی۔ دوجے پاسے عراق نے سعودی عرب اتے حملے وچ عراقی سرزمین استعمال ہون دا ثبوت منگ لتا۔ عراقی حکام دا آکھنا ہے امریکہ تے سعودی کارروائی تے تحقیقات وچ رکاوٹ پا دتی۔ اردن وچ حملے اتے ایران نوں سخت سبق سکھاواں گے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا ایران اتے وڈا حملہ کرن دا اعلان۔ امریکی میڈیا نال گل بات وچ آکھیا، ایران نوں وڈا نقصان چکنا پوے گا۔ ایران دی حمایت یافتہ ملیشیا دنیا لئی کینسر ہے۔ رات گئے اردن اتے حملے غیر متوقع سی۔ امریکہ نے ایران اتے نویں پابندیاں وی عائد کر دتیاں۔ نویں پابندیاں ٹینکرز تے 10 اداریاں اتے عائد کیتی گئیاں۔ صدر مملکت آصف علی زرداری نال وفاقی وزیر داخلہ محسن نقوی دی ملاقات۔ کے پی کے تے بلوچستان دی سیکیورٹی اتے خصوصی تبادلہ خیال۔ صدر مملکت دا دہشت گردی دے خلاف پاک افواج، قانون نافذ کرن والے اداریاں دی پیشہ ورانہ صلاحیتاں نوں خراج تحسین آکھیا۔ دہشت گردی دے خاتمے لئی پوری قوم سیکیورٹی فورسز دے نال کھلوتی ہے۔ ملاقات وچ ملک دی سیاسی صورتحال اتے وی تبادلہ خیال۔ آج صرف گورننس میں آگے نہیں ہے، آج صرف ترقی میں آگے نہیں ہے، آج صرف کامیابی کے جھنڈے نہیں گاڑ رہا، آج صرف ٹیکنالوجیکل انٹرونشنز میں آگے نہیں ہے۔ پنجاب آج وہ لیڈنگ صوبہ بن گیا اور وہ واحد صوبہ بن گیا ہے جس میں خواتین، چاہے وہ پولیس میں ہوں، کیبنٹ میں ہوں، چیف جسٹس ہوں، پنجاب آج سب میں بازی لے گیا۔ جس ملک کا 51%، اس کی ترقی میں، جس صوبے کا 51% اس کی ترقی میں اتنی بڑی تعداد میں کنٹریبیوٹ کر رہا ہے، تو میری بیٹیوں، میری بچیوں، آپ یقین رکھو کہ انشاءاللہ تعالیٰ پنجاب کی ترقی کو انشاءاللہ تعالیٰ دنیا کی کوئی طاقت نہیں روک سکتی۔ پنجاب آج ترقی تے گورننس وچ سب توں اگے ہے۔ پنجاب دی ترقی نوں دنیا دی کوئی طاقت نہیں روک سکدی۔ جنی کامیابی نال اج پنجاب چل رہیا اے، ہر جگہ مثال دتی جا رہی اے۔ وزیر اعلیٰ پنجاب مریم نواز دا لاہور وچ لیڈی پولیس افسراں دی پاسنگ آؤٹ پریڈ نال خطاب۔ آکھیا، پنجاب وچ جرائم دی شرح گھٹ ترین سطح اتے اے۔ سیف سٹی دے تحت ہن مجرماں دے کول کدھرے لکن دی جگہ نہیں۔ ہور آکھیا، پنجاب دی دھرتی نوں دھیاں، بھیناں تے ماواں لئی محفوظ بناواں گے۔ جے خاتون وزیر اعلیٰ یا چیف جسٹس بن سکدی اے تاں آئی جی وی بن سکدیاں نیں۔ وزیر اعلیٰ پنجاب نے پریڈ دا معائنہ وی کیتا۔ سعودی عرب نے 5 ارب ڈالر دا قرض 3 ورھیاں لئی رول اوور کر دتا۔ وفاقی وزیر خزانہ محمد اورنگزیب نے تصدیق وی کر دتی۔ آکھیا، ہن پاکستان دے زر مبادلہ دے ذخائر موجودہ سطح اتے برقرار رہن گے۔ سعودی عرب نے ایہہ قرض پاکستان نوں یو اے ای نوں ادائیگیاں لئی فراہم کیتا سی۔ ابتدائی طور اتے مدت 3 ماہ مقرر کیتی گئی سی۔ سٹیٹ بینک حکام دا آکھنا اے، موجودہ رول اوور they بعد پاکستان دی زر مبادلہ دی پوزیشن ہور مستحکم ہوئی اے، فوری بیرونی ادائیگیاں دا دباؤ گھٹ ہویا اے۔ یمنی حوثی تنظیم انصار اللہ دا باب المندب وچ ٹول ٹیکس لین دا منصوبہ۔ یمنی حکام دا آکھنا اے، ایہہ کوشش خطرناک پیش رفت اے۔ اقدام دہشت گرد سرگرمیاں دی مالی معاونت دا ذریعہ بن سکدا اے۔ دوجے پاسے سعودی عرب بحیرہ احمر وچ جہاز رانی دے تحفظ تے عالمی اتحاد بنان لئی کوششاں۔ حوثیاں دے حملیاں توں بچن تے بحری جہازاں دے تحفظ تے متعدد ملکاں نال رابطے، اتحاد دی تشکیل لئی گل بات جاری۔ وزیر اعظم دی کویت تے ہور برادر خلیجی ملکاں تے حملیاں دی شدید مذمت۔ وزیر اعظم شہباز شریف نال کویتی وزیر خارجہ دی ملاقات۔ شہباز شریف نے آکھیا، علاقائی امن دی کوششاں وچ مخلص ثالث تے سہولت کار دے طور اتے کردار ادا کر رہے ہاں۔ کویتی قیادت تے عوام دے نال پاکستان دی مکمل یکجہتی دا اعادہ۔ کویتی وزیر خارجہ دی فیلڈ مارشل سید عاصم منیر نال وی ملاقات۔ علاقائی سیکیورٹی صورتحال تے ہور امور اتے تبادلہ خیال۔ کویتی وزیر خارجہ نے علاقائی امن استحکام وچ پاکستان دے کردار دی تعریف کیتی۔ نائب وزیر اعظم اسحاق ڈار دا ترک ہم منصب نال ٹیلیفونک رابطہ۔ علاقائی بین الاقوامی امور، خصوصاً فلسطین دی صورتحال اتے تبادلہ خیال۔ ترجمان دفتر خارجہ دے مطابق دوناں رہنماواں دا غزہ تے مغربی کنارے وچ اسرائیلی فورسز فوجی کارروائیاں اتے اظہار تشویش۔ مسجد اقصیٰ دی پامالی تے وگڑدی ہوئی انسانی صورتحال اتے وی تشویش دا اظہار کیتا۔ فلسطینی عوام دے جائز حقوق دی غیر متزلزل حمایت دا اعادہ۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو دا میرپور ڈویژن دے انتخابی نتائج قبول کرن توں انکار۔ دوبارہ پولنگ دا مطالبہ۔ آکھیا، سیاسی میدان وچ شکست قبول ہے مگر دھاندلی قبول نہیں۔ چیئرمین پیپلز پارٹی دی مظفرآباد وچ رات گئے پریس کانفرنس۔ آکھیا، وزیر اعظم تے وزیر اعلیٰ پنجاب نے دھاندلی نال عہدے سنبھالے۔ نواز شریف اتے وی ماضی وچ آر او الیکشن توں کامیاب ہون دا الزام۔ آکھیا، اسی کسے نوں اپنے ووٹ اتے ڈاکہ پان دی اجازت نہیں دیواں گے، قانونی طریقہ استعمال کر کے اپنی سیٹاں واپس لواں گے۔ آج لئی ہائی سپیڈ ڈیزل مزید 2 روپے 24 پیسے فی لیٹر مہنگا۔ نویں قیمت 390 روپے 62 پیسے فی لیٹر مقرر۔ پٹرول دی قیمت وچ صرف 75 پیسے کمی، نویں قیمت 335 روپے 6 پیسے فی لیٹر ہو گئی۔ مٹی دا تیل 1 روپے 4 پیسے مہنگا۔ پٹرول تے ڈیزل دی نویں قیمتاں دا اطلاق 30 جولائی لئی ہووے گا۔ ملک دے مختلف علاقیاں وچ اج وی بارش دی پیش گوئی۔ کل توں اتوار تک سندھ دے مختلف اضلاع وچ بارشاں دا امکان۔ راولپنڈی، اسلام آباد تے لاہور وچ کدھرے ہلکی، کدھرے تیز بارش۔ جڑانوالہ وچ بارش دے باعث خستہ حال چھت ڈگ گئی۔ ریسکیو دے مطابق ملبے تلے دب کے دو کمسن بچے جاں بحق تے دو شدید زخمی۔